او جی، او اللہ۔ ارے، یہ ٹھیک ہے۔ پلیز میرے کمرے دیاں نا چدراں بدل دیو۔ فریج چ گوشت نہیں تے کاواں نوں سینتاں۔ سیالکوٹ بابا جی؟ ہاں جی، بابا جی سیالکوٹ۔ اوئے صحیح گل اے، بابا جی سیالکوٹ دے نے کہنا ای آ، بھکھے دی بھکھے نے شرٹ پاڑی۔ تے بابا جی سیالکوٹ۔ دوواں نوں غش پے گئی۔ سیالکوٹ۔ ہاں جی۔ آہا، میسنی روٹی کھاوے تے منجا نہ ہلاوے۔ روٹی کھاندا تے منجا ہلدا ہی نہیں ہے۔ بابا جی سیالکوٹ؟ بابا جی سیالکوٹ۔ ہاں۔ کی؟ کی کہیا جے؟ بابا جی سیالکوٹ۔ توں کتھے لینا؟ تہاڈے ول میرا آؤنا جانا، بابا جی ڈڈیانہ۔ او بندہ بندے نوں گھیرو، بابا جی بھائی پھیرو۔ تیری بھین نوں پاواں چاندی دی مندری، بابا جی سمندری۔ ایہہ گل میں منہ تے کہنی، بابا جی پاوا لینی۔ ایہنے نہیں بچنا، ایہنوں لے جاؤ اسلام آباد، بابا جی غلام آباد۔ لگنا پیا مینوں انج کردا۔ او صحیح گل اے، تندور تے میڈا آیا، بابا جی جیڈا آیا۔ آہا، آٹا مہنگا، شکر سستی۔ آٹا مہنگا، شکر سستی، بابا جی گجر بستی۔ اے بھراواں بھراواں چ پے گیا پواڑا، بابا جی نلکا کہاڑا۔ ہاں، ہیگا مراثی لگدا چیر، خیال کاسترو صوبائی وزیر۔ اے صحیح گل اے جی، ہوٹل کرام دا، آہ پتہ نہیں حرام دا۔ اج تینوں میں پٹھا پانا، بابا جی مکوآنہ۔ پٹھا پا لیندے ہو ویسے؟ جی۔ تسی، تہاڈا ذہن بنیا وا؟ نہیں، میں انفارمیشن چاہ نہیں، نہیں، تسی سیانے بندے ہو، تسی سیانے بندے ہو، ماڑا جیہا نشان لا دیو اگلے۔ میرے ورگے نا۔ ہاں جی، ہاں جی، میرے ورگے۔ کوئی جھٹکے دی مار نہیں میرے دی۔ ویری گڈ، کیونکہ تسی آ گیا ہن جھٹکا تہانوں آخری والا۔ جیہڑا آخری جھٹکا تسی لا سکدے ہو۔ سوہانا۔ تسی کلے؟ ہاں جی، ہاں جی۔ میں پرانا گجی ہوئی ہاں تیری۔ آئے، آئے، آئے۔ یاد ہی نا؟ آئے ہائے، اسی تے تہانوں ویکھیا جی، اسی تے تہانوں اوس حالات چ دیکھیا۔ کیہڑے؟ 16 سال ہو گئے نا مینوں ایتھے ہی دھکے کھاندیاں۔ ہاں جی، ہن بڈھی ہو گئی ہاں میں ایتھے ہی دھکے کھا کم وی تے آ گیا نا تہانوں، کم وی تے آ گیا۔ توں جتھے بھیجیا دس، کدی شکایت آئی میری؟ لیکن جتھے میں ہن بھیجنا نا، اوتھوں آؤنی اے۔ اوہ کیوں؟ کیونکہ ہن میں تہانوں پشاور بھیج رہیا۔ کوئی گل نہیں، میں دلیر پائی گئی ہاں، جگہ ہونی چاہیدی اے بس۔ میرا نام جگہ ہونی چاہیدی اے، بننا چاہیدا بس۔ او جے چنگی چاہنا تے اپنیاں بھیناں تے کوئی کم تے پا دے۔ اوئے ہوئے ہوئے، او مینوں تے پتہ چلیا۔ بھیناں اپنیاں میرے کول بھیجو، ٹیوشن پڑھاواں تہاڈیاں بھیناں نوں۔ تہاڈے لامھے آندے نیں پورے محلے چ، میرے کول بھیجو اپنیاں بھیناں۔ او میں ایتھے پینگھ پاؤنی، توں سالیا بھین مرواؤنی۔ او میں تے ہن سمجھیا وا، بابا جی زمین بنجر، او پرے کھلوتے کنجر۔ تہاڈی بھین آپس دی گل، ایہنے اپنے ماں پیو، ایہنوں جان دے۔ کنجر کی ہوندا اے؟ ہیں؟ ایہہ کنجر کی ہوندا اے؟ تہانوں نہیں پتا؟ نہیں۔ آ ہنے ماڑے جیہے موبائل تے گوگل کھول کے نا تے ماڑا جیہا کنجر لکھو، دیکھیں 150 بندے ایداں دی فوٹو آ جانی۔ آہو، تے جیہڑا مین ہونا وا، اوہدے موڈھے تے چٹے رنگ دا صافا۔ آ توں لے ہی لے تاں۔ ساری گل صافے تے پائی جانا۔ اچھا، اپنے ماں پیو تے پرچہ کراتا ایہنے۔ کیوں؟ کہندا جدوں کمرے چ جاندے نا، سوشل ڈسٹینس the خیال نہیں رکھدے۔ سالا 20 والی کلفی بنیا اج۔ ہیں؟ دیکھیں جی، آپ خوبصورت ہیں۔ ویسے بابا جی، میرے پیٹ میں درد ہو رہی ہے۔ ہو رہی ہے درد؟ ہو رہی ہے۔ او، تم ماموں بننے والے ہو۔ جیہڑی گل کرنی اوہ ہیگا ای سچا، بابا جی پیٹ چ بچہ۔ تے پیٹ چ ہی ہوندا، ہور گلے چ نکل آندا اے بندہ؟ دیکھیں جی، آپ فیصل آباد میں لوگ آپ سے پیار کرتے ہیں۔ اللہ کا شکر ہے۔ فیصل آباد کے باہر بھی کرتے ہیں آپ سے پیار؟ اللہ دا شکر ہے۔ میڈم، تسی 16 سال واقعی سچی مچی لوک، میں اس قابل نہیں ہیگی، لوک جنا مینوں پیار کردے نیں، ایہہ میرے رب دی رحمت ہے۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ ایہہ پتہ کی گل اے، لوک جدوں پونڈا پی لیندے، ایہناں نوں نہیں سمجھ آؤندی کی کرنا۔ او جیہڑا پوا پی لین والا بندے دی نہیں سمجھ آندی، میں تے فیر پوری رن ہیگی آں، میری کتھوں آوے گی؟ جٹ نال پیار کر کے تے سویرے نوں نہاؤنا وی پے جاندا۔ اوئے آہو۔ میں ویسے روز نہانی آں۔ ماشاءاللہ، تہاڈا کم صحیح آ۔ تے کنی کو واری نہا لیندے ہو جی؟ دو تن واری۔ تے تسی سکدے کیہڑے ٹائم ہو؟ دو تن واری بڑا ہوندا، ساڈے کول تاں اک واری نہا کے مڑ کے تریا نہیں جاندا۔ صاف ستھرا رہنا۔ تینوں سکی چاہیدی، توں تے چول پا کے کھانے۔ چل میں نہیں پاؤندا بھائی، توں تیرا دلیا پا لا اتے جیہڑا پاؤنا۔ میڈم، تہانوں کنی دیر ہو گئی ویسے تے؟ 16 سال ہو گئے نیں؟ 16 سال ہو گئے۔ ماشاءاللہ، تہانوں اللہ ہور زندگی دیوے، مگر اک گل ذہن چ رکھنی۔ میں راتی سوچ، شوبز چ مینوں 16 سال ہو گئے نیں، میں ٹائم نال ویاہ کر کے بچہ جمیا، میری تے دھی جوان ہو جانی سی، میں اگوں رشتہ لبھ رہیا ہونا۔ چلو ہن جے پتر وی تاں جوان ہو ای گیا نا۔ ہاں۔ ایہہ تہاڈیاں سہارا بننا ایہنے۔ ایہہ تہاڈا ایداں دا سہارا بننا ایہنے، کمرے چ تہانوں پا کے تے تماشبین مبارک، آیو بھائی، آیو، آیو۔ ایہہ تسی جو مرضی کر لو، ماشاءاللہ جتھے مرضی پھرو، 16 سال چ پورا فیصل آباد پھریا ہونا تسی۔ مگر تہانوں اک ریکویسٹ اے تہاڈے اگے، تسی قابل عزت ہو ساڈے لئی، تسی گھنٹہ گھر نہیں اوتھے جانا۔ اوتھے کی ہوندا؟ Finger work. Finger work? ادھر رستے بتائے جاتے ہیں۔ کیسے؟ یہ کچہری بازار ہے، یہ منٹگمری بازار ہے، یہ جھنگ بازار ہے۔ آہ گھنٹہ گھر۔ آہ گھنٹہ گھر، آہ گھنٹہ گھر، آہ گھنٹہ گھر۔ آہو، گھنٹہ۔ آہ گھنٹہ گھر۔ ایداں دا منڈا کول کھلو تاں کہہ دیندا، آہ گمٹی آ، آہ گمٹی آ۔ گمٹی سارا، مینوں نہیں پتا۔ یہ گمٹی کیا ہوتا ہے ویسے؟ یہ گمٹی آپ کو میں دکھانا ہے، میں نے نا، آپ نے ریل بازار کی طرف سے جانا۔ آپ اس کو گمٹی کہتے ہیں؟ یہ تو نہ کرو، نہ کرو، نہ کرو، آہ تانہہ نوں آن لگ پیا وا۔ تے کوئی گل نہیں سالیا، توں تے منہ رکھ لے۔ جی، کی کہہ رہے ہو؟ میں نے کہا، اس کو آپ گمٹی کہتے ہو؟ ماشاءاللہ۔ ویسے تہاڈے کول وی جگہ ٹھیک آ۔ تسی چوراں نال جایا کرو، اوہنوں کندھاں ٹپایا کرو۔ ڈزن ہو گیا، ڈزن ہو گیا۔ جس دن کوئی چنگا چور چڑھ گیا تاں اوہنے اوتھے ای اڑ جانا۔ اوہ مڑ کے کلا ڈزم ڈزم ہونا، چور اوتھے ای آ۔ ایہہ تہاڈی خوبصورتی دا، فٹنس دا راز کی اے؟ حرام نہیں کھادا ایہناں نے۔ ہیں؟ صحیح گل اے بھائی، جیہڑیاں عورتاں حرام کھاندیاں نیں نا، اوہناں دے آہ صافا لا لا، صافا لا لا، صافا۔ آپ ہی۔ آہو۔ اوہ سمجھدار اے، بجھ رہیا ہن۔ ہاں، ہاں، مینوں سمجھ آ گئی سی۔ آپ سے دنیا پیار کرتی ہے۔ آپ نہیں کرتے؟ ہم بھی کرتے ہیں، ہم بھی پیار کرتے ہیں، ہمیں رسپانس بھی ملنا چاہیے نا اس کا۔ ایہنوں دنیا دسدی آ کہ میں صائمہ نال پیار کردا واں۔ ایہنے فیر موڈھا ایداں رکھدا سی صافا، ہن ایداں رکھن لگ پیا۔ وے نہیں وے، ماڈرن دور آ گیا۔ ماڈرن دور 2021 آ گیا اے۔ اوہدے وقت جیہڑا، اوہ وقت چینج ہو گیا اے۔ اوہ شہزاد سینمے دے وچ جدوں گڈم بڈم پا، ڈم بڈم پا۔ اوئے، اوہ جدوں ہوندا سی نا، گڈم بڈم پا، ڈم بڈم پا، اک عورت نے گڈم بڈم پا کیتا، اوہ چوں ہن اک منڈا۔ کتھے وے؟ لا لا صافا، اوہنے گل کرنی صافا۔ سالیا۔ گل کرنی۔ اوہ لا لا چنگی ہوندا وا۔ اوئے اوہنے بھاویں ڈبیاں والا صافا کہنا ہووے۔ جی، تے یار تسی میڈم نال بڑی دیر توں یعنی کہ راشد صاحب کم کر رہے او۔ میں بڑی دیر دا، میرا ہن فیر دل کرن ڈیا بھئی کم کر لواں، کیونکہ کافی دیر ہو گئی اے میں نہیں کم کیتا نا۔ اچھا جی۔ کیونکہ لاہور چلے گئے، فیر اینی دوروں تاں نہیں نا کم ہوندا۔ تہانوں کداں مزہ آیا جدوں تسی راشد صاحب نال کم کیتا؟ جدوں ایہناں نے بعد چ برش کیتا نا۔ دس۔ ایہدیاں گلاں دا جواب دے آئے۔ میڈم میری گل نہیں سمجھ رہے کہ تسی آپ کہہ رہے ہو 16 سال۔ پرفارمنس کرتی ہیں نا آپس میں۔ ہاں۔ تو وہ تو میں جب بھی فیصل آباد آتی ہوں، کرتی ہوں۔ جب بھی فیصل آباد آتی ہیں، کرتی ہیں۔ ہن نہیں کرنا۔ کیوں نہیں کرنا؟ سچی مچی اک عورت نے نا کیتا سی۔ جی۔ اوہدے وچوں آہ، آہ۔ صافا لئی رکھ، صافا لئی رکھ۔ آہ دیکھ، اپنی بیگم نوں لے کے نا ٹول پلازے تے چلا گیا۔ فیر؟ اوہ جیہڑا ڈنڈا نہیں اپر نوں کردے، آہو۔ اوہدے تھلے کھڑا کرتا، کہندا میری گل نہیں مندے تے دو تن سر چ ماری۔ ڈا۔ نکلی اے؟ اور سچی مچی میڈم جی، سچی مچی تسی ایہنوں عام نہ سمجھو۔ ہاں جی۔ ایہہ راشد کمال بڑا اہم بندہ وا۔ ایہنوں اللہ نے جولے شاہ دے، ایہہ تسی جولے شاہ دے چوہے ویکھے؟ آ ویکھے۔ اوہناں چاراں نے پنجی پنجی پا کے معشوق رکھی آ۔ صافا لئی رکھ، صافا لئی رکھ۔ ویسے لگدا تے توں چیسا اے۔ اچھا جی، چیسے دا پتا تہانوں کیہنوں کہندے؟ آہو، ایہہ مطلب خسریاں دی زبان چ چیسا کہندے نیں۔ چیسا، جوبن، جوبن وی کہندے، جوبن، جوبن، بچہ جوبن، چس، چس۔ ایہہ کہندے نیں سارا کجھ۔ تڑاوا کر کے آ فیر جا کے۔ ہاں، تواڑا، ہاں، تڑاوا کردا۔ تسی وی پا۔ تڑاوا کر فیر۔ میں تڑاوا کردا، توں بعد چ تے چھمکولا کرنا وا۔ تینوں اوہدے جنی بولی نہیں آؤندی۔ میں نہیں آؤندی۔ اوہدا ابا وی خسرا ای سی۔ ہاں، ایہدی امی نے دسیا۔ نہیں، ایہدا ابا خسرا نہیں، نا نہیں، مینوں تاں ساری رات کھپاؤندا رہیا۔ ترساندا رہیا۔ آ، اوہنوں پچھیا بھئی توں ترساندا رہیا۔ ترساندا، کھپاؤندا رہیا، کھپاؤندا رہیا۔ اوہنوں پچھیا بھئی توں کداں کھپدی رہی؟ کہندی، ہائے اللہ نی، میں کوئی شے کھادی سی؟ میری امی دائی سی نا۔ اچھا۔ ہاں، ہن میری بھرجائی آ۔ ویسے کہہ رہیا، جنے تسی خوبصورت ہو، کہندا تہاڈی نذر اک شعر اے میڈم۔ واہ۔ کہندا میں چڑھیا لاری اڈے توں، میرے نال حسینہ بہہ گئی۔ واہ، واہ، واہ۔ میں چڑھیا لاری اڈے توں، میرے نال حسینہ بہہ گئی۔ فیر دل نال دل ملیا، نالے اکھاں اکھاں وچ کجھ کہہ گئی۔ ہاں۔ میں جھال اتے اتر گیا، اوہ میری جیب دی بھین نوں۔ ایہہ شعر ہوندے آ پاگلا۔ کیہڑے؟ بہت اچھا شعر، بہت اچھا، منڈے نوں بہت اچھا شعر، ویری گڈ۔ شعر سناؤ مینوں۔ بہت خوبصورت شعر سنایا۔ میں، ہاں۔ تیرے ورگے منڈے نوں رات نوں بندہ نہ کوئی لبھے تے اپنے پچھے شیشہ رکھ کے حرص کردا ہوندا۔ ڈیڈی نذر، شعر اے جی۔ کی؟ پاگلا، آہ شعر ہوندا ای انعاماں والا۔ ہیں؟ اچھا۔ ایہہ شعر ای آ دیکھ۔ کہ اوہدے ہونٹھ گلاب توں سوہنے ہن، جدوں ویکھدا ہاں ٹھر جاندا۔ اوہدے مکھڑے وانگوں لگدا ہے جدوں سورج شام کوں گھر جاندا۔ تے جدوں کھولدا ہے اوہ زلفاں کوں، جگ مہک حنا نال تر جاندا ہے۔ یار فلک دا انج سوہنا، بندہ ویکھدا ویکھدا مر جاندا۔ لو جی، ایہہ شعر توں بعد سارے بھراواں نے رل کے 100-100 روپیہ ایس منڈے نوں دینا۔ کیوں؟ کیوں؟ ایہدی امی دا کوٹھا زیرِ تعمیر آ۔ دیکھو جی، سیمنٹ دا انتظام ہو گیا، دیکھو سریا کیہڑا دیندا۔ اوکے، پنچ لیندے نیں۔ بندہ ویکھدا ویکھدا مر جاندا۔ بندہ ویکھدا ویکھدا مر جاندا۔ ایہناں دا گھر، ایہناں دا بوہا بند سی، بندہ فیر وی وڑدا وڑدا وڑ جاندا۔ واہ، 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 واہ۔ اوئے ہوئے۔ جیہدا نہیں وی دل کردا، اوہ وی کردا کردا کر جاندا۔ اوہ تاں فیر چڑھدا چڑھدا چڑھ جاندا۔ ایہہ تاں اوہی گل ہو گئی نا۔ کہندا تیرے سینے اتے دو وکیل۔ آیا، آیا۔ تے تیرے موڈھے اتے اک صافا۔ جی کمرہ چاہیدا حضور، منڈے دی شادی آ۔ اچھا، فیر؟ شادی ہیگی منڈے دی۔ میں سوچیا وی ایہہ ہوٹل تے کمرہ جیہڑا بک کروا لئیے۔ اچھا جی۔ ہاں، میں ایہہ، اوئے ہوئے، اورے آ نا۔ کی ہویا چوہدری صاحب؟ صدقے جاواں۔ چوہدری صاحب، کی ہویا؟ آسیہ دا منڈا آیا توں؟ آسیہ؟ آسیہ کیہڑی؟ او میرا ہی آ توں۔ جے میں تیرا واں فیر مینوں چل منڈی کوارٹر لاہ کے آ۔ تیری ماں بڑی چنگی ہوندی سی، مانا۔ اچھا جی۔ لاسٹک پاؤندی ہوندی سی۔ بڑی جفاکش عورت سی۔ ایہدا ہن اپنی بھین دے کھڈے چ وڑ گیا آ۔ اج تہانوں گل کی اے، دسو۔ تیری ماں بڑی چنگی سی مانا، نکے نکے ہوندے سی۔ اچھا جی۔ اینے نے۔ میری امی تے تسی۔ اینے کتے دے بچے ہوندے آ۔ ہتھ پرے کیتے آ نا۔ واقعی، واقعی پرے ہی آ۔ نکے نکے ہوندے سی تیری ماں تے میں۔ اچھا۔ قدرتی لباس چ۔ ہیں؟ نہ اوہنوں پتہ سی وی آہ کی آ، نہ مینوں پتہ سی وی اوہ کی آ۔ ایہہ تاں جدوں پتہ لگا اودوں توں ہویا نا، ہاں۔ اودوں پتہ لگا وی ایہہ تیری بھین نکل گئی اے۔ ہاں جی۔ اوئے ہوئے ہوئے ہوئے، منڈیا اورے آ۔ کشور دا منڈا آ۔ تیری ماں بہت چنگی سی مانا، اتے بہہ کے گھمدی سی۔ ہائے ہائے۔ آیا ہایا، ساریاں گراریاں توڑ دیندی سی۔ رکشے دیاں۔ بڑی چنگی ہوندی سی۔ تے ڈرامے والی گل آ، کوئی ناں ہی ہور لا لا سالیا، میری سچی مچی ماں دا ناں آ۔ توں وی ایدھر روزی والے اڈے تے کھلو، تیری ماں دا ناں کشور نہیں؟ چل دس، آ کوئی غیر بیٹھے آ۔ تے کشور ہی آ، کی اے؟ آ تے سالیا 100 روپیہ ودھ ہی دین گے۔ لے۔ تیری ماں دا ناں آ فضہ گھر والی۔ ہاں۔ ایہہ بھین نکل گئی، تیری بھین نکل گئی ہن۔ تے کمرہ چاہیدا کھلا ڈلا۔ کمرہ تہانوں کھلا ملے گا جناب، اپنا تعارف کراؤ۔ کمرہ کیہڑا چاہیدا جی؟ دسو، تعارف کراؤ اپنا۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ کی ہویا یار؟ خیر ہووے تیری، کدھر؟ تیری ماں بڑی چنگی سی مانا، ایتھے ٹیٹو بناؤندی سی۔ فیر؟ گنا چوپنا اوہنے ہتھ چھڈ کے۔ ایہہ تاں چھوٹی آ۔ بڑی چنگی ہوندی سی، دھنداں تیری ماں نے کڈھائیاں۔ اچھا جی۔ کمرہ چاہیدا وے۔ کمرہ چاہیدا کھلا ڈلا۔ او بھائی، کھلا ڈلا چاہیدا، ساڈیاں ماواں تک توں جانا کی کرنا بھائی؟ یار، میرا دل کردا، میرے کول پیسے آ، تہاڈے کول نہیں ہیگے، تسی نہیں وڑدے۔ بڑی گل آ ویسے۔ جی۔ ماں تیری بڑی چنگی سی مانا۔ کی کردی سی؟ چنگی، شکر اللہ۔ شوارما کھاندی۔ ماں ایہدی شوارما کھاندی سی ہتھ چھڈ کے، ایں کر کے۔ جے اوہ شوارما کھاندی سی تے توں وی تے مایونیز چٹدا ای سی نا۔ او چاچا! اوئے ہوئے ہوئے ہوئے۔ ماں تیری وی بہت چنگی سی جیہنے رکشہ جمیا۔ سالیو۔ ایہہ کمرہ چاہیدا کھلا ڈلا۔ او توں وچ رنک پوری کرنی آ۔ کھلا ڈلا۔ دیکھ بیٹے، فروری دا مہینہ آ۔ ہاں جی۔ کوشش کرنی بے ٹائمی بھین نہیں دینی۔ آ ویلا ٹائم نہیں دیندا۔ کمرہ ہووے کھلا ڈلا تے گلی نمبر ہووے 14۔ 14 تے رکشہ چلاؤندا ای۔ 3272۔ ایتھے تاں آ کے ویکھ، اوئے ہوئے ہوئے۔ اوئے ہوئے ہوئے، او میری جتی پئی او۔ اوئے ہوئے ہوئے، اوئے ہوئے ہوئے ہوئے۔ آئی امی جان۔ پتہ نہیں میں ایہہ کمرے the rent کی آ جی؟ کمرے the rent دس۔ سر، 5000 روپیہ لواں گے تہاڈے کولوں اے سی والے کمرے دا۔ اچھا۔ پکھے والے کمرے دا 2000 روپیہ، پکھی والے دا 800 روپیہ تے 600 روپیہ اوس کمرے دا جیہدے اگے پکھی کھلار کے تسی منہ نال انج انج کرنا وا۔ تے توں 200۔ اوئے ڈب کے مر جا اوئے حرام دیا۔ 5000۔ اوئے خاندانی آدمی آ، کروڑاں پتی آ، ہیں؟ بے غیرتا، مینوں غریب سمجھیا؟ 5000 روپیہ۔ تھوڑے جیہے گھٹ تاں کرو۔ لے۔ واہ جی واہ۔ اوہ آہو، 200-400۔ چڑھ چڑھ کے سنا رہیا۔ اوہ 200-400 تاں گھٹ کر، جان دے ایہناں نے۔ گلاں توں ایڈیاں۔ اوہ پرے کر لے، ٹیسٹ دے دینی آ۔ آہو۔ صوبیہ، ایہناں نے کسے نے روٹی لے کے نہیں آؤنا پچھے۔ کیوں؟ آہ جیہڑا بہتا بھونکدا، اوہنے ای کہنا آ، راتیں پتہ لگا کنجر پھڑے گئے۔ اچھا جی، آپ کو کون سا کمرہ چاہیے؟ ساڈے تے مقدر وی اینے، جیہڑا سپاہی واقف ہوندا، گجرات گیا ہوندا۔ اوہنوں فون کریے نا، "کتھے آ بھا جی، میں پھڑیا گیا آں۔" "میں جنازے نال، میں تیرے نال کردا گل۔" اوہ دو جنازے ہو جاندے، اک ساڈا ہو جاندا، اک اوہدا ہو جاندا۔ کمرہ دسو جی۔ کمرہ۔ ایہنوں دیو جی، اٹھویں بلڈنگ دے اُتے کمرہ دیو، اٹھویں فلور تے۔ سالیا، اٹھویں فلور تے رکشہ جاندا ای نہیں۔ کمرہ کنے نمبر کمرہ آ؟ اٹھویں فلور تے 627 نمبر کمرہ سر۔ آ پرے ہوئیں ذرا۔ کی؟ آ سامنے آ کندھ تے مک گیا۔ حرام دیا، کیہڑی تیری ماں دے کھڈے دے وچ بلڈنگ بنی؟ تینوں جی پتہ ایتھے مک جاندا وا تے ایتھے بھین دین آیا توں۔ توں سالیا کسے ہوٹل چ جا۔ تے فیر ڈائریکٹر نوں بھین دے، اوہ جا کہندے کمرہ بک کراؤنا۔ تے جے بھین دینی اے تے اک نہیں دو دینی اے، میں وی لینی آ۔ او جیجا! او جیجا! جیندے نے پتہ نہیں سس نے تویت پائے آ۔ اچھا جی، 5000 روپیہ۔ آ لو جی 5000۔ ہاں جی۔ تے اک چاہیدا آ شادی ہال۔ اچھا۔ 1000 روپے تہاڈا فالتو آ گیا۔ نہیں، رکھو۔ سالیے، ایڈی توں ایماندار نہیں۔ لے لو۔ سر، توں تاں کسے دا 100 گھٹ ہووے، اوہدی گولڈ دی ڈبی رکھ لینی آ۔ شادی ہال چاہیدا جی۔ میرے پیسے گن لین دیو جناب۔ ہاں۔ شادی ہال جی۔ چلو، چلو، گن لو، گن لو۔ ایڈی حرام دی اے، پتہ وی جعلی فیر تھک لاؤن ڈئی۔ اوہنوں پتہ نا تھک دی قدر کی آ۔ یعنی کہ صحیح گنے جاندے، اینی اہمیت آ۔ پاگلے، توں ایویں تھک لاؤن ڈئی آ۔ اوہدا سٹارٹ نہ ہووے۔ اے پاگلے، توں ایویں تھک ڈا رہی اے۔ اے پاگلے، توں ایویں تھک ڈا رہی اے، تے پاگلے، میں وی تھک ڈا رہی اے۔ اے رکشہ خوش وا۔ دو پہیاں دا چلاؤندا، پاگل اے توں۔ ہور کی چاہیدا جی تہانوں؟ ایہہ شادی ہال چاہیدا جیہدے وچ 2000 بندہ آ جائے۔ 2000، کمرے دا 5000 روپیہ ہو گیا۔ رکشے چ پنجواں آوے تے چیکن لگ پیندا۔ شادی چ 2000 بندہ، تیری ایڈی واقفیت کتھوں آ؟ ایہہ ایڈی واقفیت کتھوں، رکشے وچ آ جاوے 2000 تے چیکن لگ پیندا۔ ایہدا غصہ نہ کرو، پٹرول توں سی این جی تے کریے، انج ای کردا بھائی۔ جی، شادی ہال۔ شادی ہال دا کرایہ کی اے جی؟ اوہدا کرایہ 18 نہیں تے 20,000 روپیہ ہویا۔ ارے آ۔ کی اے؟ یار، توں کڈا غریب آدمی ایں، تینوں شادی ہال دے کرائے دا نہیں پتہ۔ کی اے؟ دسو۔ اللہ دی قسم کڈا غریب اے۔ ہائے، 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 بس غریب۔ ایہدے سیانیاں نوں ایہہ نہیں پتا ریڈ بل کیہنوں کہندے، ایہہ سمجھدے اسلام آباد ٹائم جاندا اے۔ اچھا۔ ایہہ ہن رانی جوس دا ڈبہ ایہدے گھر سٹ تے گھر خالی ہو جانا۔ نہیں، راتیں کوئی بمب سٹ گیا۔ کڈے کو غریب آ بئی ابا ایہدا ٹیپے وی تھک لا کے گندا۔ ہائے، ہائے، ہائے۔ تے آپ تیرا وی مینوں پتا، تیرا پیو وی سالیا نان ٹکی محلے چ ویچدا۔ تے کدی یقین کرو، 20 توں ودھ گاہک نہیں آیا۔ اک دن 30 دا گاہک آ گیا جی، بھین کوٹھے تے چڑھ کے کھپا پان لگ پئی، "اوئے سوداگر آ گئے، سوداگر آ گئے، سوداگر آ گئے۔" اللہ دی قسم اے، جس رضائی دے وچ سوندا، اوہدے وچ روح انج جیویں کتے کتے بدل آئے۔ ایہہ سہگل فیملی توں۔ ایہہ سہگل فیملی چوں آ، سہگل فیملی چوں آ۔ پاکستان بنن توں پہلے دا قیمہ تہاڈے گھر پکیا وا۔ اچھا جی، 2.5 لکھ روپے دیو میرج ہال دا۔ میرج ہال دا 2.5 لکھ؟ آہو۔ ویچنا ہی پینا۔ اج تسی بڑے صاف ستھرے کپڑے پائے، لگدے اسلام آباد چلاؤن لگ پئے۔ آہو، ایہہ اج ڈیک راؤنڈ ہی پھردا۔ آہ لو جی۔ ایہہ کی؟ ایہہ شادی ہال دا، اراں آ۔ ہاں جی، ہاں جی، چوہدری صاحب۔ اوئے آسیہ دے اراں آ۔ ایہہ تسی آپ ہی کڈھنے او۔ اوئے حرام دیا۔ سر، کی کہہ رہے او؟ کی کہہ رہے او؟ اوہ کہندا میری نصیر پھٹدی اے۔ کمرا کوئی نہ، واش روم اٹیچ دیو ایہنوں۔ نصیر کل نہ پھٹدی۔ چنگی بھلی بھین دیندے دیندے پٹھی کر دیندے آ۔ او نصیر پھٹنی آ، انجن تے بہہ بہہ تے مت وجی ہوندی۔ او کی؟ ایڈا کر گل۔ اوہ کہندا وا کہ اوہدے منڈے دی شادی آ۔ ہاں۔ اوہ تینوں اپنی نونہہ بناؤنا چاہ رہیا وا۔ او نونہہ نہیں او حرام دیا۔ کسے کتی نسل دیا، پچھ تے لے۔ نونہہ۔ او تھاں ٹھئیے واسطے۔ ہاں۔ او سدھے لفظاں تینوں دھی کہنا چاہندا او۔ اچھا۔ جا کہہ لا، میں دیکھدا سی کیہڑا روکدا، جا کہہ۔ آ جا یار، کہہ لا۔ کاہدے واسطے چاہیدی اے جی؟ تھاں ٹھئیے واسطے۔ کاہدے واسطے؟ اکھاں ماردا رکشہ۔ میں کہندا چلو کشور نوں ہن آرام کرائیے۔ چنگی گل۔ ایہناں گل کر لا جے جائز جائز لیندی آ تاں۔ میں کہندا چلے جاؤ۔ کنے پیسے لینے آ؟ تھاں ٹھئیے دے کہہ رہے نیں۔ اوہ کی ہوندا اے؟ تھاں ٹھئیا جدوں مطلب سمجھدے نیں جو جمپاں تے چلدا وا۔ ہاں، اوہ جمپ ہی ہوندے آ۔ جمپ۔ اوہ جمپ جے درد ہوئے گی، تکلیف ہوئے گی۔ اوہنوں ایہہ نہیں پچھدے آ جیویں ایہنوں پتا ہی نہیں، تینوں تھاں ٹھئیے دا نہیں پتا۔ حرام دی، اوہ چھتاں ہلن ڈئیاں۔ میرے نال۔ اچھا، تمیز سے ڈرامہ کر رہے ہو نا۔ ہاں، ویکھ تاں پیسے تے دیو کوئی۔ تھاں ٹھئیے دا نہیں ایہنوں پتا۔ تسلیم، میں کہہ رہی بدتمیزی۔ آ لے۔ میں تینوں بہت کٹاں گی پچھے۔ آ تیرے پیسے لیدا اے۔ ایہہ میرے کاہدے پیسے؟ آ 2000 تینوں لیدا اے۔ ہاں۔ ٹپ، ٹپ۔ ایہہ یعنی کہ ٹپ نہیں، چپ، چپ۔ ہاں۔ آ ٹوٹل 6000 روپیہ۔ او تیری غیرت کتھے مر گئی اوئے؟ اوئے اج کسے دیاں عورتاں دے ریٹ لاؤندے، اپنی گریبان چ جھاتی مار۔ ہاں۔ او توں وی جمیاں والا وا۔ جمیاں والا۔ لینے آ؟ لے۔ او میں ایویں نہ لڑدا رہواں، مینوں دس دے۔ میں تاں کہیا، میں وی کہیا بئی کشور دا منڈا تے غیرت تے رلدی نئیں۔ ایہنوں اندر چھڈ کے آ کمرے دے وچ۔ ایہنوں چھڈ کے آ۔ آ نا 1000 روپیہ۔ توں سارے دے، اندر جا۔ پیسٹ۔ سر، اپنا نام؟ پیسٹ۔ اپنا نام؟ کی کرنی؟ ہیں؟ کی کرنی؟ اوہ پیسٹ کہندا میں جیہڑا کم کرنا، اس توں بعد میں برش کردا واں۔ او تسی تے مینوں کہندے سی میں مسواک کردا۔ اوہ ایویں بکواس کردا وا۔ ہاں جی، دسو چوہدری صاحب۔ ہاں جی، چوہدری صاحب۔ کمرہ دکھا۔ جا ایہنوں چھڈ کے آ، کہ تسی آ گیا۔ نہ، اچھا، چوہدری صاحب، ایدھر آؤ۔ کمرہ تسی گندا نہیں کرنا فی الحال۔ ٹھیک اے؟ گندا نہیں کردے۔ ہاں جی، او دھیان نال کہ گٹر کھلا اے، کتے پہیا نہ پھسا لے۔ کی توں بھین دین لگا ہن؟ آہ کمرہ اے جی، آہ ویکھو۔ او ویکھو بچے رکشے۔ او حرام دیا، بندہ سگریٹ لا کے بیٹھا اے۔ تے بیٹھا کیہڑا وا زمین تے، رکشے چ ای بیٹھا وا۔ اوئے ایہدی چوگ، اوئے۔ ایہنوں سمجھا۔ اوئے ایہدی چوگ، اوئے ایہدی چوگ چنگن دے اور کمرے چ۔ آ جا سالیے، کیہڑا پہلی دفعہ جانا، آ جا۔